حشر چیو ہونا آخری سوال جی کیا بات حشر چیو ہونا آخری سوال حشر چیو ہونا آخری سوال کن کن پیار کیتا دسو لینا حشر جیو ہونا آخری سوال کنے ہاتھ اٹھاوے جڑا کنے دی ذات چاہتا ہے کنے کنے پیار کیتا دسو لینا ہلے حشر جیو ہونا آخری سوال کن کن پیار کیتا دسو لینا پہلا شعر دل کسے منگتے دا ایلی نہیں توڑ دا ایلی نہیں توڑ دا پانچ دی پھڑ لے دا ایلی نہیں چھوڑ دا ایلی نہیں چھوڑ دا کہ دواں جہانا وچ ایلی لاجپا کل کل پیار کیتا دسو نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت چلیا دکھایا تے درداں تو علی نے بچا علی نے بچا لیا چلیا سدوز خانوں علی نے چھڑا لیا علی نے چھڑا لیا حاکم کنا تیرا علی نو خیال کلے کلے پیار کیتا دسو لینا لے حشر کیا بات سبحان اللہ